جس رات قرآن آوے اس رات جشن منایا جا سکتا ہے تو جس رات قرآن والا آوے اس رات نہیں جشن منایا جا سکتا جس رات قرآن آوے اس رات جشن منانے ہیں تو وٹا جا کر کے ٹاٹا لکھنے جشن نزول قرآن تو جدی وجہ تو قرآن نہیں ملیا او جس رات آوے اس رات بھی جشن منایا جا سکتا ہے گرامی قدر حضرات پتہ چلیا کہ اس مہینے دے اندر قرآن آیا اور ایک قرآن دی سالگرہ دا مہینہ ہے میں لمبی تمہید نہیں ان پڑھنا قرآن جی تو سی ہاتھ چوکے بولو سبحان اللہ سجے کبے ویکھو جڑا ہاتھ نہیں چکدا لا دا سہارا کراوے تے اونچا جا ہاتھ چوکے بولو سبحان اللہ میں دعا کرنا با یا اللہ جڑا دوویں ہاتھ چوکے سینے دے ٹھڈ لا کے قرآن واسطے اونچا بولے یا اللہ تسی کون کہنا فیکون ہو جانے انج دا سبب لگاؤ کہ پوری فیملی دے نال مدینہ طیبہ چلا جاوے تے مال کا تیرا جاندہ کچھ نہیں جڑا ہور اس تو بھی اچھی آواز نہ اچھا ہاتھ چوکے بولے یا اللہ او دی زندگی دے پچھلے صغیرہ کبیرہ سارے گناہ معاف فرما دے تو یا اللہ جڑا ہور اچھی آواز نہ بولے 5 وقت با جماعت نمازی ہو جاوے تے مال کا تیرا جاندہ کچھ نہیں جڑا ہور اچھی آواز نہ بولے اج رات نو اکھ لگے قرآن والے آقا دی زیارت نصیب ہو جاوے تو یا اللہ جڑا سب تو اچھی آواز نال جے سب تو اچھا ہاتھ چوکے ہونو بولے یا اللہ میں دعا کرنا تو ساکونو کہنا فیکون ہو جانا ہے یا اللہ جڑا سب تو اچھا ہاتھ تے اچھی آواز نہ بولے انہوں جاگ دیاں اکھانا قرآن والے آقا دی زیارت نصیب فرما دے ہون مہربانی ایتھے ذوق رکھا جے تو سنو قرآن اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا شہر رمضان الذی فیہ القرآن اللہ نے فرمایا رمضان دا مہینہ ہوئے جیتے بیچے قرآن آیا ہے گرامی قدر حضرات پورا قرآن اٹھا کے دیکھ لو اللہ نے عورتاں دی عظمت شان تے اینا دے پارے قرآن دے اندر عورتاں دا ذکر فرمایا ہے سوائے ایک عورتوں کسے عورت نا نہیں لے آئے ایک عورت جیدہ پورے قرآن چنا لے آئے اللہ فرمایا مریم ابنت عمران اللہ نے فرمایا مریم عمران دی بیٹھی پورا قرآن اٹھا کے دیکھ لو پورے قرآن دے اندر اللہ نے صحابہ دی شان عظمت بیان کی دی کسے صحابی دا نام نہیں لیا ایک صحابی دا نام پورے قرآن وچ ایک صحابی دا نام اللہ نے فرمایا فلما قضا زید اللہ نے حضرت زید نا نام لے آئے پورا قرآن اٹھا کے دیکھ لو اللہ نے 12 مہینے بنائے کس مہینے دا ذکر قرآن چ نہیں صرف ایک مہینے دا ذکر قرآن چ اللہ فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن فرمایا رمضان دا ذکر رمضان چ قرآن آیا ہے جامعہ مسجد چاندے مدینہ چ بین والے ہو قربہ جوار تو آنے والے ہو پتہ چلے قرآن اوے جیدے ویچ رمضان آیا ہے تے رمضان اوے جیدے ویچ قرآن آیا آمین آمین ماشاءاللہ صوفی سون والے بھائی جوید اللہ تعالیٰ بھائی دے مال جان سے برکت میں نزول فرمائے میں پیچھے پڑھ کے آیا ہوں
تو الحمدللہ ہن پھر تواڈے کول حاضر ہاں تراویحاں بھی الحمدللہ میں پڑھا رہا ہاں تو پھر تانوں پتہ تراویحاں بھی پڑھانا وہ بھی پھر گلے دا زور پھر پیچھے خطاب کر کے پھر تواڈے کول صبح جمعہ مبارک تو پھر شام نو تراویحاں تو بعد الحمدللہ شیڈول ہے تے ظاہر ہے پھر روزانہ پڑھ کے کتے سون چنگا تے کتے مندا لیکن بھائی بڑا ساتھ دے رہے نے تے اللہ تعالیٰ تانوں بھی سلامت رکھے تسی بھی عشق دی مستی وچ آ گئے ہو خوش ہو کے ایک بار کہہ دو سبحان اللہ اللہ نے فرمایا کہ قرآن اوے جدے وچ رمضان آیا پتہ چلیا قرآن اوے جدے وچ رمضان آیا تے رمضان اوے او دے وچ قرآن نازل ہویا اے دے اندر قرآن نازل چلیے ہن کسے شاعر دے کولوں ترجمہ کراں مجھے بولو سبحان اللہ تسی اج اس رات وچ بیٹھے ہو جس رات وچ قرآن نازل ہویا اور اس رات دی بڑی شان ہے اسے بات سے شاعر بول کے آخدا رب دا شکر ادا کر دے الہی شکر تیرا کہ پھر ماہے سیاں مایا الہی شکر تیرا کہ پھر ماہے سیاں مایا ماہے سیام نہیں عید کا پیغام آیا اور ہزار ماہ سے بہتر ہے ایک رات اس کی ہزار ماہ سے بہتر ہے ایک رات اس کی کیونکہ اسی مہینے میں اللہ کا کلام آیا اسی مہینے میں اللہ کا کلام اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ وَمَا أَدْرَاكَ مَا لَيْلَةُ الْقَدْرِ لَيْلَةُ الْقَدْرِ خَيْرٌ مِّنْ أَلْفِ شَهْرٍ تَنَزَّلُ الْمَلَائِكَةُ وَالرُّوحُ فِيهَا بِإِذْنِ رَبِّهِم مِّن كُلِّ أَمْرٍ سَلَامٌ هِيَ حَتَّى مطلع الفجر ہزار ماہ سے بہتر ہے ایک رات اس کی اسی مہینے میں اللہ کا قرآن آیا انہیں جڑا جاگدہ بیٹھا او بولو سبحان اللہ گرامی قدر حضرات ایک قرآن اے رمضان دے اندر آیا اور ایک قرآن دیاں بڑیاں شان جس طرح بھائی گل کر رہے سن میں اسے موجودہ سہارا لے کے گل آگے کر رہا کہ اج لوگاں نے تاریخ اٹھا کے دیکھو لو وہ ہون تو انہیں پہلے بڑے لوگاں نے بڑیاں بڑے معاملات قرآن پاک دی اندر تبدیلی کرنا معاذ اللہ قرآن میں مٹان دے بارے بڑے بڑے لوگاں نے پلان کیتے بڑیاں بڑیاں کاوشاں کیتیاں گئیاں بڑے بڑے ماشاءاللہ پلاننگ کیتی گئی لیکن اگے رب دا قرآن ہے اس قرآن نو کیڑا بدل سکدا ہے جو مرضی کائنات دے اندر جو مرضی کوئی کر لوے اللہ نے فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ فرمایا قرآن اسا نازل کیتا ہے دی حفاظت دا ذمہ بھی ساڈا زبور اٹھا کے دیکھ لو وہ تحریف بدل دیتا گیا تسی توریت اٹھا کے دیکھ لو تبدیلی کر دیتی گئی انجیل اٹھا کے دیکھ لو تبدیلی کر دیتی 1400 سال گزر کے نے آج بھی قرآن اٹھا کے دیکھ لو قرآن جے تبدیلی نہیں عرض کیتی یا اللہ کیوں نہیں اللہ فرمایا کملی والیا قرآن کتاب تیری ہے حفاظت میری ہے کتاب تیری ہے حفاظت میری ہے فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کے اب جسے روشن خدا کرے گرامی قدر حضرات تاریخ دے اندر لوگاں نے بڑیاں بڑیاں کوششاں کیتیاں کہ بعض اللہ قرآن کو تبدیل کریے نصاب چوں نکال دئیے کوئی آخدہ جہاد والیاں آیتاں نکال دو کوئی کچھ کہندہ ہے لیکن بڑے بڑے آئے آپے مٹ گئے قرآن میں مٹان کوئی نہیں سکیا قرآن کوئی نہیں مٹا سکیا گرامی قدر حضرات توجہ فرمایا جائے ہلاکو خان بادشاہ گزریاں تاریخ اٹھا کے دیکھ لو انہیں کوشش کی تھی معاذ اللہ قرآن مٹا دے انہیں اپنے وزیران حکم دیتا ہے کہ معاذ اللہ قرآن شہید کر دے معاذ اللہ قرآن جلا دے انہیں وزیران قرآن جلا دیتا شہید کر دیتا ہے انہیں چڑے فرق بچے انہوں دریا دے اندر بہا دیتا ایک دن اپنے دربار سجا کے تخت بیٹھا ہے کہندہ دنیا والیوں
میں ماذ اللہ قرآن ختم کر دیتا ہے میں ماذ اللہ قرآن مٹا دیتا ہے او دے دربار سے ایک چھوٹا جنہ بچہ کھڑا ہویا ہے بچہ بول گیا خدا بادشاہ ہوش دے ناخن لے لے اس بچے نے الف لام میم تو لے کے والناس دی سین تک سارا قرآن زبانی سنایا ہے بچہ کہندہ بادشاہ تو قرآن شہید کروا سکنا ہے تو قرآن ماذ اللہ جلوا سکنا ہے لیکن بادشاہ تو حافظہ دا سینے اچھو نہیں نکلوا سکنا تھوڑا شور کم آواز دے بس شور کم کر بچہ بول کے آخد ہے ماذ اللہ تو قرآن و شہید کروا سکنا ہے ماذ اللہ جلوا سکنا دریا چو بہا سکنا ہے سینیاں جو کیمیں کڑ سکنا ہے سینیاں جو کیمیں نکالیں گا تائیوں تو سارے علماء اس گال دے اتے زیادہ زور دے انہوں نے کہ بچیاں نو قرآن حفظ کرواؤ انہوں نے سینے دے اندر قرآن اترواؤ تو انہوں بھی فائدہ ہوئے گا بچیوں بھی فائدہ ہوئے گا تو اڈی بھی دنیا سفر جاوے گی تے آخرت بھی سفر جاوے گی چلیے ہون کے شاعر دے کلو ترجمہ کرام جی ایک بڑے سارے اچھا بولو سبحان اللہ انج نہیں بھئی ہاتھ چک کے بولو تے ہاتھ چکن دا مطلب ہے ہوندہ ہے علامہ صاحب کرے صاحب دیکھو میں جوندہ بھی جے تے جاگدہ بھی جے تو ساں بیکھیا ماشاءاللہ کئی بندے مسجد نیند پوری کرنا ہوندے ہوندے نے آکاری صاحب کتے گئے ہوندے نے تے او اکھاں بند کر کے کتے گئے ہوندے جڑے ایتھے ہی بیٹھے نے او ہاتھ چک کے بولو سبحان اللہ اسے واسطے شاعر بول گیا خدائے بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا ہے کھول خدا فرمان نبی فرمان نہ بدلا جائے گا اللہ نے یاد قرآن نازل کیتا فرمایا ذالک الکتاب لا ریب فی فرمایا اے او کتاب دے اندر کوئی ریب نہیں کوئی شک نہیں کائنات دی کوئی بھی کتاب اٹھا کے دیکھ لو او دے آخر تے لکھے آئندہ آئے دے اندر کسے قسم دی کوئی غلطی ہوئی ہے تسی سڑے نہ رابطہ کر کے دس سکتے ہو لیکن قرآن ایسی کتاب ہے جدے شروع تو یہ اللہ نے فرما دیتا لا ریب فی دے چو کوئی عیب نہیں دے چو کوئی عیب نہیں عرض کی دیا اللہ سمجھ نہیں آئی اللہ فرمایا میں تینوں دسنا چاہنا قرآن اوے جدے وچ ریب کھئی نہیں جدے اتے نازل کیتا ہے اس سونے وچ عیب کھئی نہیں لا ریب فی اے دے وچ ریب تے جدے اتے نازل کیتا او دے وچ عیب اس واسطے گولڑا شریف دے تاجدار فرماندے نے کوئی مثال نہ ڈول دی رل کے پڑھو گے بھائی میرے نال رل کے جوید بھائی اسٹوڈیو بند کر رل کے پڑھو گے میرے نال بھائی تسی ماشاءاللہ ہاتھ نہیں کھڑے کر دے تے میں ڈر گیا جی میں تسی تھک گئے ہاتھ کھڑے کر کے بولو سبحان اللہ جڑا جڑا تھک گیا ہے ہن جڑا نہیں تھکیا وہ ہاتھ چک کے بولو سبحان اللہ اس واسطے آپ نے کلم اٹھائی تے گولڑا شریف دا چشم چراغ فرما دینا کوئی مثال نہ ڈول دی کوئی مثال نہ بھئی گل ہے کہ نہ میں اپنی گل کر رہا تو نہ میں کسی دی اور گل کر رہا ہوں میں گل ہو دی کر رہا ہوں جدے اتے قرآن نازل ہویا ہے تو گل آج کرنی ہے قرآن دے صاحب قرآن دی تو جی دل کرتا تو رل کے میرے نال پڑھو بڑے مشہور ناتے سارے مل کے پڑھو کوئی مثال نہ آواز نہیں آئی ہاتھ کھڑے کر کے پڑھو کوئی مثال نہ لڑ دیو کوئی مثال نہ
حضرت صاحب بیٹھنے میں دعا کرنا یا اللہ طالب علم مسافر ہاں جڑا اچھی آواز نال پڑھے تیرے محبوب نو آکھے کوئی مثل نہ ڈولن دی یا اللہ آج رات نو اکھ لگ جائے لگ مدینے والے نال جائے سرکار خواب جے تشریف لگے آ جان حضور دا چہرہ ویکھی جائے ویکھی جائے ویکھی جائے تے ویکھے آکھے کوئی مثل نہ لین دیو کوئی مثل نہ لین دیو کوئی مثل نہ دیو کوئی مثل نہ ڈولن دی چپ کرے ایتھے جا نہیں ہو بولتی چپ کر مہر علی ایتھے جا نہیں ہو بولتی چپ کر مہر علی ایتھے جا نہیں ہو بولتی آئے آئے الف لام میم تو لے کے دے والناس دی سین دے گیرے تک عشق دے اندر ڈوب کے پڑھ کے بیکھو رب کعبہ دی قسم ہے سارا قرآن تیرے میرے نبی دیاں شانہ بیان کردہ نظر آ رہی ہے لو بھی ہن میں گل کر رہا گا تو سا کہنا قرآن وچ او دے ودوہا چہرے دا ذکر اچھا جنہوں پاک کے نا او اچھا بول سکتا ہے جنہوں کوئی تھوڑی بہت ہے نا کسی نے بگانے نا ذہن خراب کیتا ہے او پاویں آستہ بول لوے لیکن جڑا منی بیٹھے نا او اچھا بولے او دے ودوہا چہرے دا ذکر او دے ودوہا چہرے دا ذکر او دیاں مازاغ البصر دیاں اکھاں دا ذکر او دے یوہا دے ہونٹاں دا ذکر او دے واللیل زلفاں دا ذکر او دے علم نشرہ سینے دا ذکر او دے ید اللہ دے ہتھاں دا ذکر او دے نوری نوری قدماں دا ذکر او دے مکہ دے مدینے دا ذکر او دی ٹور دا ذکر او دے ذکر دا ذکر او دی رحمت دا ذکر او دی ماں دے باپ دا ذکر او دے بیٹیاں دا ذکر او دی آل دا ذکر او دے اصحاب دا ذکر او آوے تو یو دا ذکر او عرشان دے ربڑوں ملن جاوے تو یو دا ذکر او سونے دا میلاد ہووے جے سونا تشریف لگے آوے او دا ذکر قرآن ہے جو پتا چلے آ سارا قرآن اٹھا کے دیکھ لو سارا قرآن اللہ نے ایویں نہیں بھیجے آ اے قرآن پڑھ کے بیکھو یار دیاں تعریفاں لکھ لکھ کے بھیجے آئے سارے قرآن چاہے اپنے یار دیاں تعریفاں لکھ کے بھیجیاں او دیاں شانہ او دیاں عظمتاں او دیاں بلندیاں لکھ کے بھیجیاں جب تسی سبحان اللہ بولو تو ہن اے دا بھی ترجمہ کسے شہر کو کرا کے دیواں بھئی حافظ صاحب بیٹھے نے تسا قرآن سنیا حضرت صاحب اور بھی اے دے اندر کوئی حافظ بیٹھے ہوئے گا علم والا تو یاسین اٹھا کے دیکھ لو اللہ فرمائے الیوم نختم علی افواہہم وتکلمون ایدیہم قیامت دن ہوئے گا زبان لگے گا تالا تے ہاتھ پیر بندے دے خلاف گوائیاں دین گے تو جامع مسجد چاندے مدینہ دے وچ بہن والا جدو اللہ تو ہڑے میرے ہاتھ نو پوچھنا دس تیرے نال اے کی کردہ رہا ہے ہاتھ اے نہ کہ یا اللہ بھائی بانیاں دو نمبریاں نہ ہاتھ کہ یا اللہ جو بھی کر دے رہے ایک لہدہ گل ہے لیکن جدو تیرا دے تیرے محبوب دا نام دا سی تو اچھا ہو کے سبحان اللہ کہندہ رہا ہے آتے اپنی بخش دا ذریعہ بنا کے ہن ہاتھ چوک کے اچھا جب بولنا اللہ اگی رحمان رحیم پسند آ جائے تے نکی جی گل پسند آ جاوے تے ہو سکتا ہے آہی ساڑی بخش دا ذریعہ بن جائے اسی دنیا داراں واسطے ہاتھ چکنے ہاں او دے واسطے ہاتھ چک جڑا قیامت والا دن تیرے حق وچ بولے گا اس واسطے شاعر بول کے آخدا ہے آیتاں قرآن دیاں آیتاں قرآن دیاں بول دیاں نشانہ عربی ڈول دیاں اچھیاں نشانہ عربی ڈول دیاں آیتاں قرآن دیاں آیتاں قرآن دیاں بول دیاں اچھیاں نشانہ عربی ڈول دیاں چن تارے ناتا سرکار دیاں پڑھ دے میں تانو بار بار کہنا میں تسی نہیں پڑھ دے چن تارے ناتا سرکار دیاں
जे पढ़ सकते हो तुसी भी पढ़ लो। चन्न तारे ना तासर आका दी गुलामी ते फरिश्ते भी कर दे, आका दी गुलामी ते फरिश्ते भी कर दे। जन्नतां जहूरां पईयां, जन्नतां जहूरां पईयां बोल दिया, उच्चियां नशाना अरबी डोल दिया, उच्चियां नशाना अरबी डोल दिया। लो भी गिरामी अल्लाह लो भाई वादे के मुताबिक हूँ मैं हाफिज साहब ने पूछा सिर्फ 10 मिनटों के आखिरी गल करनी है। 5 च मुक जाए 10 च मुक जाए, एक ही गल करके ज़्यादा चाहवागा। चलो वो तो बाद की गल ने तो हुणी थके बैठे। मैं अक्सर कहना होना वा कि गड्डी चलती है पेट्रोल नाल, दूजे मौलवियों का मैनू नहीं पता, लेकिन मेरा ज़ोक है भी मैनू सुभान अल्लाह मिलती रहे तो मैं सफ़र तुहानू मदीना तैयबा दा करांदा जावांगा। आते उच्चा बोलो सुभान अल्लाह। कौन है वाली सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अल्लाह ने नबूवत कीता दसया दुनिया वाली मैं अल्लाह दा आखिरी नबी ते उदा रसूल हूं। 313 पुत झूठे ने वक्त हो ला शरीक का सच्चा मेरा खुदा है। आजो काफिरो मेरा कलमा पढ़ लो वो बड़ा हक ते आजो। मेरे नबी पाक दी लोग मुखालफत कर देने, लेकिन जड़ा सब तो अगे मेरे नबी दा सखा चाचा जिहदा नाम अबू जहल है, माज़अल्लाह सरकार दे बारे बड़े बड़े गलत अल्फाज इस्तेमाल करता जेड़े काबिल बयान भी नहीं, बड़े बड़े गलत अल्फाज इस्तेमाल करता है। गिरामी कदर हजरात कहता है कि माज़अल्लाह जादूगर ने, माज़अल्लाह मजनून ने, दीवाने ने बड़े बड़े गलत अल्फाज इस्तेमाल करते हैं। बस तवज्जो रखो। अबू जहल दा एक यार है जिसका नाम तुफैल बिन अमर दोसी मक्के आया ना। अबू जहल ने बोल के आखदा अपने कन्ना विच रूई रखनी, कन्ना विचों रूई नहीं कढ़नी। तो फैल बोल के आखदे न क्यों नहीं रूई कढ़नी? कहंदा मेरा एक भतीजा एडा मिठा बोलदा, एडा मिठा बोलदा है जेड़ा ओदी आवाज सुन लेंदा है ओदा गुलाम बन जांदा, ओदा गुलाम बन जाता है। तो फैल बोल के आखदा होर, अबू जहल बोल के आखदा तू अपने कबीले दा चौधरी ते सरदार है, जे तेरे कन्ना च मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी आवाज पै गई, मैं बड़े बड़े चौधरियां नू मुहम्मद बूवे ते पानी भरदियां वेखिया। तेरी चौधर भी जाती रहनी है, सरदारी भी जाती रहनी है, सारा कुछ जाता रहना है। एडा मिठा बोलता, एडा मिठा बोलता है, मेरा दिल करता मैं किसी शायर को लफाज उतारे लवां। अबू जहल बोल के कहता है एडा मिठा बोलता है, गल्लां गल्लां विच पत्थरां को कलमे पढ़ा लैंदा है। एडा मिठा बोलता है अबू जहल बोल के कहता है शायर दी जुबानी तर्जमा करा ते कहता है ओ गुंगेया थी गल्लां पत्थरान कलमे पड़ा जानदा है। मेरी तकरीर दा इख्तिताम है, मैं वादे दे मुताबिक आखिरी गल कर रहा, तो जल्दी जल्दी कर रही हूँ, मैं समेट रही हूँ। जिन्हों पक्का यकीन है ना कि मेरे नबी एडा मिठा बोलते हैं, जब मेरे नबी चाण रब ने इंज दा इख्तियार दिता अपने महबूब नूं, वो सोना चाहे तो गूंगे भी बोल पैंदे ने, जे वो सोना चाहे तो पत्थर भी बोल पैंदे ने। ओ बंदा इंज हाथ खड़ा करे, कैमरे वाले भाई जरा कैमरा घुमा के इन्हां दे हाथ कैच करो तो दुनिया वाले ने दसो इस सोशल मीडिया ते वीडियो जानी है तो दुनिया वाले ने पैगाम दसो असी हजूर दे आशिक हां ते हजूर दी बोली दे उत्ते असी हाथ चुक चुक के नारे मार के बोलदे हां। इंज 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 हाथ खड़ा करो हुण मेरे नाल, सारे हाथ खड़ा करो ते मिल के मेरे नाल पढ़ो ओ गुंगेयां थी गल्लां करा जानदा ओ पत्थरां नू कलमा जानदा है। ओ गुंगेयां थी गल्लां करा जानदा पत्थरां तो कलमा पड़ा जानदा है। और डूबे होवे
सुकियां खजूरां उगा जानदा है सुकियां खजूरां हाफिज़ साहब भी उमरा कर गए ने मैं भी 2 मरतबा गया होर भी इत्थे हुण गई हाजी साहब दे वाल दे मुतरमी गए होए ने जिन्ने वेखी और सुनी है खजूर गिटक तो बगैर वाली अज भी उत्थे बाग मौजूद जड़ा मेरे नबी नहीं ओ जड़ा गिटक तो बगैर खजूर उग गई है जिन्ने गिटक तो बगैर वाली खजूर खाधी है जे खाधी नहीं तो वेखी है जे वेखी नहीं तो सुनी है ओ मेरे नाल मिल के जरूर पढ़े ओ सुकियां खजूरां उगा जानदा है सुकियां खजूरां उगा जानदा है ओ गुंगियां दी गल्लां करा जानदा है किरामी कदर हजरात मेरे को इतना वक्त नहीं इख्तिसार दे नाल अर्ज करां तुफैल कन्ना विच रुई रखनी याद नहीं रही एक दिन बाहर रुई तो बगैर निकले नहीं सामने मेरे नबी दे कुरान पढ़न दी आवाज आ रही मेरे नबी कुरान पढ़े तुफैल दे कन्ना च आवाज पई जुबला दे लगा जे दिल करे बोले आ जाए तुफैल वेख देने सामने काबा है सामने बैतुल्लाह है पढ़न वाला रसूलुल्लाह है जेड़े पढ़िया जा रहा कलामुल्लाह है ते सुनदा आप अल्लाह है सामने बैतुल्लाह है पढ़न वाला रसूलुल्लाह है ते जेड़ा पढ़िया जा रहा कलामुल्लाह है ते सुनने वाला आप अल्लाह है गिरामी कदर हजरात मैं सादा करके जुमला दे लगा जल्दी जल्दी गल समेटन वाले पिंड च आ रहे हम ए तुफैल दे कन्ना च मेरे नबी दे कुरान पढ़न दी आवाज आ गई हाफिज़ साहब ने तरावियां पढ़ाइयां कारी साहब इमाम खतीब असी तुसी कोई भी आलम दीन कोई बड़ी अच्छी किरात वाला कारी कुरान पढ़े तो बड़ा सरूर आंदा है इमाम काबा कुरान पढ़े बड़ा सरूर आंदा है मस्जिद नबवी दा इमाम कुरान पढ़े बड़ा सरूर आंदा है सबा अशर दा जानन वाला कारी कुरान पढ़े बड़ा सरूर आंदा है जामे मस्जिद चांदे मदीना दे विच बहन वाले जो दिल करे समझ आवे ते ठल आवे सुभान अल्लाह दी जे ना समझ आवे ते बेशक चुप रहो इजाजत है असी कोई बड़ा सोहनी ते अच्छी किरात वाला कारी दा कुरान सुनिए ते दिल च बड़ा ही सरूर आंदा है बड़ा मजा आंदा है ते मैनू सारे सच्ची दसे आ जे जो कुरान वाला खुद कुरान पढ़दा होवेगा उदों किन्ना को सरूर आंदा होवेगा जो कुरान वाला खुद कुरान पढ़दा होवेगा उदों किन्ना को सरूर आंदा है मेरे नबी ना हुण कुरान दी तिलावत करे जे तुसीं आखो तो ओ चंद आयात मैं भी पढ़ देवां तुसीं बोले नहीं सुभान अल्लाह ते मैं कुरान पढ़ देना सी उच्चा उच्चा हाथ चुक के सारे बोलो फिर सुभान अल्लाह कमली वाले आखिर रब दा कुरान पढ़ देने हजूर पढ़ देने वल कुरान मिल मुरसलीन अला सिरातिन मुस्तकीम मेरे नबी ने कुरान पढ़िया तो फैल कन्ना च बात गई तो दिल चो इश्क बोल के आखदा तो फैल इस कुरान सुनिए सरूर मिले अगे होके थोड़ा जिहा होर सुन ले हाँ लेकिन अकल विच अबू जहल की गल आ गई अबू जहल ने आख्या सी चौधर जाऊंदी रहनी हाँ सरदारी तो नौकर दे आ जावेगा अकल कहती है तो फैल दौड़ जा तो इश्क कहता दौड़ी ना अकल कहती है चौधर जाती रहनी हाँ इश्क कहता कुछ नहीं होंदा गुलामी बड़ी चौधरी होंदी अकल हुण जो बार बार कहे तो इश्क ने गलवा पा लिया तो इश्क दौड़ गया तो इश्क बोल के आखदा है हुण मैं तेरे ते गालिब आ गई ना तो जिथे इश्क आ जाए इश्क मैं कदे दौड़न नहीं दिता हुण इश्क कहंदा दौड़ सरकार वाल चल चल सरकार वाल जे तुसीं सुभान अल्लाह बोलो ते इस इश्क दा तर्जमा मैं हजरत सखी सुल्तान बाहू दे कोलों ना करा के देवां हाथ चुक के सारे कह दो सुभान अल्लाह आरिफां दे सुल्तान हजरत सखी सुल्तान बाहू ने कलम उठाई आप फरमाते ने इश्क माही दे
ذات عشق دی جیڑا در در جائے جھکاوے نہ خود سوئے تے نہ سون دے ہتی شتیاں اوڑیں جگاوے میں قربان اس عشق تباہ جڑا بچھڑے یار ملاوے عشق ماہی دے اگاں لائیے انہاں لگیاں کون بجاوے ہو میں کی جانا ذات عشق دی جڑا در در جا جھکاوے ہو نہ خود سومے تے نہ سومن دے صوفیاء فرماندے نے جڑا عشق ہوندا ہے ضدی بچے دی طرح ہوندا ہے اے رات نو جدوں جاگ جاوے نا تے نہ سوندا تے نہ عشق بھی ضدی بچے دی طرح ہوندا جدوں آ جاوے نا سوندا تے نہ آپ بول کے آخ دے نے نہ خود سومے تے نہ سومن دے وے خطی ستیاں ہون جگاوے ہو تے پیرے باہو موقع دی گل فرمائی میں قربان او ناتھی باہو جنہ ملیا جنہ یار ملیا عشق والا فرمائے جڑا بچھڑے یار ملاوے ہو میں قربان اس عشق تو باہو جڑا بچھڑے یار ملاوے جے تسی سبحان اللہ بولو توڑا عشق ویکھ کے مینوں بابا بلے شاہ صاحب دا بھی عشق والا کلام یاد آ گیا ہے ہاتھ چک سکدے ہو تسی سبحان اللہ تے بابا بلے شاہ صاحب رحمت اللہ علیہ کلم اٹھائی تے آپ فرماتے ہیں اگ تے عشق ادو میں برابر پر عشق دا نام ودیرا اگ بلے تے ساڑے ککھ تے کانے پر عشق ساڑے تن میرا اگ بلے تے او بجاند و پانی دسو عشق دا دارو کیڑا بلے شاہ اتھے کچھ نہیں سجدہ بلے شاہ اتھے کچھ نہیں سجدہ جتھے عشق نے لا لیا ڈیرا عشق آپ بھی اولا دے کم بھی اولے گل تجھے پاس ٹر جانی بس آخری گل کر رہے ہیں جلد جلدی میرے نبی قرآن پڑھیا تا قرآن پڑھ کے اندر گئے دو روایتاں ایک دے وچ سرکاروں جی پڑھے ایک دے وچ نماز حالت سرکار گئے تو فیل پچھو عرض کی تھی سونے ہاں عشق دا جملہ جو بول کے آکھا تے نالے نیانا دا تیر ماری نالے مڑ کے ویندہ ہی کوئی نہیں کملی والے ہم ساڑھے وال نگاہ کرم فرمایا جو میرے نبی تو فیل وال ویکھیا عرض کی تھی سونے میں اپنا کلمہ پڑھاؤ میں آخری گل کر رہا تھا بس تقریر میری ختم ہو گئی تو فیل ٹورے ٹورے نبی کریم دی بارگاہ نبی پاک رو عرض کی تھی سونے دوبارہ پھر قرآن سناؤ میرے نبی نے دوبارہ قرآن سنایا
तुफैल ने हाथ बन के इर्द गिर्द कमली वाले अपना कलमा पढ़ा देवो सुनिया गुलाम बना देवो मेरे नबी ने तुफैल नु कलमा पढ़ा दिता तुफैल गुलाम बन गए नहीं जान लगे हाथ बन के इर्द गिर्द कमली वाले मैं अपने कबीले दा सरदार जिदों उन्होंने जाके दसना मैं कलमा पढ़े आया वा उन्होंने कहना कोई निशानी विखा जड़ा तू मुसलमान हो गया है सोने कोई निशानी दे देवो मेरे नबी ने तुफैल दे चेहरे ते हाथ फेरे आए ते हाथ फेर के फरमाया तुफैल जा जा बहुतियां निशानियां की करनियां ने हुण जिधरों भी गुजर जाएगा लोग तेरा चेहरा वेख के आखणगे ओ वेख मुहम्मद दी निशानी पई जांदी जे सरकार ने फरमाया जिधर गुजर जा